آئی رات سی 9 تے 10 محرم الحرام دی رات وہ جڑا خیر البشر کی آنکھ کا تارا حسین آئی رات سی جڑی وہ دیتے سب تو ڈاڑی تے اوکھی رات سی گرامی قدر حضرات قرآن دی تلاوت فرما رہے تھے عربی دے شعر پڑھ رہے میرے امام 9 تے 10 محرم دی درمیانی عاشور دی رات انہاں شعر اچھ فرما رہے وانی دنیا تو بڑی بے وفا ہے جدے ناری یاری لگائی انہوں کھا لیا فرماندے نے کدے کسے نہ دنیا وفا نہیں ہو کی تھی فرماندے نے جانی دنیا میں تینوں چھڑ کی ٹور چلے اوس علی دا لال پہ بول دا کربلا دے میدانے جس علی نے فرمایا دین تے دنیا دو سکیاں بہنا نے فرماندے نے دو سکیاں بہنا ایک انسان دے نکاح چ کٹھیاں نہیں رہ سکدیاں یا انہوں رکھ لے تے یا انہوں رکھ لے یا تے کھیڑے رکھ لے ہیرے یا پھر رکھ لے رنجا ایک رہنا یا دین یا دنیا امام حسین کربلا دے میدان چ عربی دے شعر چ فرما رہے وانی دنیا جدیں تیرے یا نال یاری لگائی اودے نال بے وفائی کیتی یا فرما دے میں تینوں چھڑ کے ٹر چلیا سیدہ زینب کندھے تے ہاتھ رکھیا تے رو کے فرمان لگیاں ویرا اے میری گلاں کیوں پیا کرنا ہے فرمایا مینوں ہن نانے دی زیارت ہوئی ہے تے نانا جان نے فرمایا حسین سویرے نیدے دی نوک تے چاڑنا ان دا کام اتار میں آپ آ کے لواں گا کل جنت چکٹھیا ملاقات ہوئے گی فرمایا انج لگدا آخری رات سیدہ زینب پکڑ کے خیمے چ لے گئیاں فرما دیا جی آخری رات ہے نا تے آجا پھر آج دی رات بہن تے بھائی کٹھے گزار لئیے پتہ نہیں صبح سویرے کی ہونا ہے آجا رات کٹھیا گزاریے اس رات دے میں کیا کہنے یار سیدہ زینب حسین دے چہرے والے ویکھی جا رہی ہیں تے میرے حسین قرآن دی تلاوت کری جا رہے زینب ویر دا چہرہ ویکھ رہی ہیں رضوی صاحب جو رات گزر دی جاندی ہے نا زینب دا کلیجہ کمتا جاندہ ہے جو رات گزر دی جاندی زینب روندیاں جا رہی ہیں ویر دا چہرہ ویکھ دیاں کدے رات بل ویکھ دیاں کدے آج میرا بس چلے تے میں آج دی رات ہی روک لواں رات ہی روک لواں نوجوانوں جڑے ویلے سحری دا ویلا ہویا انج کہہ لواں آئی ویلا سی آئی ویلا فجر دیاں زانا دا ویلا قریب آیا سیدہ زینب نے آسمان بل ویکھے آؤ فرما دیا نے شالا رات محرم والی اسے فریادی تھیوے رات مکے نہ دن چڑے اجے میرا ویر جدانا پیوے او گڑی لل بیٹھن والی جد یاد بندے نو آوے قسم خدا دی قسم خدا دی او چیر کلے جا جاوے اور رات کے میں گزری اجری رات نبی دے پترہ تے نبی دیاں دھیاں نے کربلا چکے میں گزاری یا او جان دیا انہاں دا خدا جان دا نوجوانوں فجر طلوع ہوئی نا 10 محرم دی تے پھر وارو واری سارے ٹر گئے تے مڑوار حسین دا آیا رضوی صاحب او ایڈا ارحم الراحمین ہے چاہے تے محمد دے موڑیاں تے چڑھا دے تسی بولے ہی نہیں سبحان اللہ او ایڈا ارحم الراحمین ہے کہ چاہے تے محمد دے موڑیاں تے چڑھا دے وے تو او ایڈا اللہ حسامہ دے کہ محمد دے موڑیاں تے کھیڑن والے نو نیزیاں دیا نوکاں تے چڑھا دے جدو بے نیازیاں وکھاواں تے آوے تے نبی دے موڑے تے بیٹھے نو نیزے دی نوک تے چڑھا دیتا ہے تے کہندے اللہ الصمد میں نو کسے دی پرواہ نہیں ایڈا بے نیاز ہے کہ محمد عربی دے لاڈلہ نو نوکاں تے
چڑھا دیتا نے دے آدھیاں گرامی قدر حضرات پھر واقع کربلا وہ دی سمدیت دی شان کائنات نے دیکھی وہ بڑا ہی اللہ سما دے وہ بڑا ہی سما دے نوجوانوں پھر سارے ٹر گئے مڑوار حسین دا آیا میرے امام جب خیمے چو آخری ویلے نکلے نا آخری ویلے نکلے اسی کے لئے حسین سنن آمن والے ہو اچانک خیمے چو آباد آئی تو ہانو امی دا واسطہ نہ جایا جے امی دا واسطہ نہ جایا جے آواز کی دیئے حضرت بی بی رباب میرے امام دی سب تو لاڈلی بیوی حضرت علی اصغر تے حضرت بی بی سکینہ دی امی جان حضرت بی بی ام رباب دی آواز ہے میرے امام خیمے جائے فرمایا رباب کیوں بلایا عرض کی تھی او ویکھو توڑی سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئے جے شیعوں کی آن والے ہو او بچی امام دی 7 سال دی بیٹی ہے اپنی دیاں تے پترہ دا ہن ذرا تصور کرے آجے او بچی مدینے تو ٹری 450 کلومیٹر دا سفر کر کے مکہ آئی او نہیں روئی جنہیں کدے دکھ ویکھے ہی نہیں سن او نہیں روئی او مکہ تو کربلا تک آئی او نہیں روئی کربلا 2 محرم نو ڈیرے لگے او بچی نہیں روئی 7 محرم نو پانی بند ہویا او نہیں روئی 10 محرم دی فجر طلوع ہوئی او بچی نہیں روئی او دے سامنے دے چاچے بازو عباس دے کٹے گئے او نہیں روئی او دے سامنے اکبر دی لاش دے گھوڑے توڑ گئے او نہیں روئی قاسم دیاں تسلیاں ٹوٹ گئیاں او نہیں روئی اصغر دے حلقے چ تیر لگیا او بچی نہیں روئی کیوں نہیں روئی او اس واسطے نہیں روئی کہ میں ابو دی لاڈلیاں کہ میں رو پئی نا تے ابو رو پینے او نہیں روندی کہ میرے بابا نہ رو پین او نہیں روندی میرے بابا نہ رو پین پر جب بابا ٹرے نا اس بچی دے زبط سارے بندنی ٹوٹ گئے او چیخ مار کے ماں دی گوچ بے ہوش ہو گئے میرے امام اندر آکے سکینہ نو چکے گودی جو رکھیا تے متھا چمکے فرمائے سکینہ بیٹی اٹھ بابا چلے نے اٹھے کباری بابا ویکھ لے میں لاہور ایئرپورٹ تے جوان بچی بے ہوش ویکھی لوگوں نو پانی پہ پلا دے سن میں پوچھا کی ہویا کہ لگے آسی صاحب دا ابو دبئی ٹر گئے انہیں 2 سال بعد آنے میں نے خیال آیا دے ابو 2 سال بعد آ جانا پھر بھی روندی ہے او کی میں روئی ہوئے گی جنہوں پتا سی ابو ٹر گئے ہونا ہی کوئی نہیں او کی میں روئی ہوئے گی صبح کمت سے چیخ مار دینے یار ساڑھے بچے نو پتا ہوندہ شام لے ابو آ جانا او پھر بھی انج روندہ او کی میں روئی ہوئے گی جنہوں پتا سی بابا ٹر گئے تھے اونے نہیں جڑا صبح دا جاندہ مڑا ہوندہ ہی کوئی نہیں او کی میں روئی ہوئے گی میرے امام تسلی دے کے فرمایا اٹھ سکینہ نو ہوش تے نہیں آیا پر بارو شمر دی آواز آئی حسین جلدی کر باہر آیا جلدی کر باہر آ میرے امام نے سکینہ نو چکے زینب دی گوچ رکھیا تے فرمایا میں چلے ہاں میری سکینہ تا خیال رکھے آجے ملک کاشف ابان صاحب اس حسین اس سکینہ نل کنوں کو پیار ہوئے گا کہ واقعہ کربلا جڑی امام نے آخری وصیت فرمائی سی نا وہ آخری وصیت ایسی میری سکینہ دا خیال رکھے آجے میری سکینہ نو رون نہ دے آجے میرے امام خیمے جو باہر آئے نا سواری نو ایڑی ماری محمیز لگائی پھر ایڑی ماری سواری نہ ٹوری تے فرمایا میں نو پتا تو تھک گئے ہیں صبح دا لاشا چک چک کے تھک گئے ہیں پر تیرا میرا وعدہ رہا ہن میرے بعد کوئی سوار نہیں آوے گا ایک بار میں نو کربلا لے جا گھوڑے آسمان بل بیک کے عرض کی تھی یا اللہ کہ ابراہیم دی چھری بول سکتی ہے اصحاب کہف دا کتا بول سکتا ہے تے میں نہیں بول سکتا 2 گھڑیاں توفیق دے محمد دے توترے نہ گلا کرا گھوڑے عرض کی تھی ٹورتے پوا پر کھیمیں ٹورا مڑ کے پیچھے تے دیکھو لجپال دے توترے دا ذکر سنن والے ہو میرے امام نے مڑ کے بیکھیا تے سکینہ پردہ دارے خیمے دی اوڑے چ پردے چ کھڑی ہے پر انہیں نکے نکے ہاتھ جوڑ کے باہر نکالے نے سکینہ اس طرح کر کے ہاتھ جوڑے تے سکینہ رو کے بھی آخری ہے بابا اجلا جایا جائے بابا سکینہ مر جائے گی نالے رو کے کھندیے بابا اجے تے میں رج کے بیکھی آئی نہیں بابا میں پیار کی تئی نہیں میرے امام کہن لگی اجے نہ جایا آجے کہن لگی وے گھوڑے نہ جائیں میرا چاچا گیا نہیں آیا اجے تے اکبر ویر نہیں آیا اجے میرا ویر اصغر نہیں آیا او دا خالی پنگوڑا بے کے گشیا جاندے
نوجوان سکینہ رو کے کہنے لگی نہ ہو جائے آج امام سواری تو زمین دے آ گئے سکینہ نے چکے گودی چ بٹھا لے آؤ فرمایا سکینہ دیئے چپ کر جاؤ جو نہیں خریدا سکینہ نکے نکے ہاتھ جوڑ کے عرض کر دیے بابا پردیساں وچ لیا کے تیاں نال جو نہیں خریدا بابا نہ جایا دے فرمایا سکینہ میں پانی لے کے آنا سکینہ گھٹے کے جب مار لیا کہنے لگی بابا میں نہیں جان دینا میں پانی بغیر رہ سکنے بابا بغیر نہیں رہ سکتی کہنے لگی بابا نہ جایا جائے ابو کنوں ہے آکھاں گی میں مدینہ کی دے نال جاواں گی میں رواں گی سب کون کراوے گا کدے سینے تے سویا کراں گی فرمایا نہیں سکینہ امی نال سو جائیں کہنے لگی امی نال تے اصغر سوندا ہے فرمایا سکینہ مدینہ دیا گلاں نی کربلا تے قانون بدل گئے نی انہوں تو امی نال سویا کرے گی اصغر قیامت تک میرے نال سویا کرے گا ہاتھ جوڑ کے کہنے لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے دس جو یتیم کنوں آکھ دینے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی بابا کمیت سارے پہ آکھ دینے سکینہ یتیم چلی ہے فرمایا نہیں تیری سکینہ میجی دا باپ مر جائے او بچہ یتیم گئی سکینہ گھٹ کے جب مار لے آؤ کہنے لگی بابا میں نہیں جان دینا میں یتیم نہیں بننا بابا یتیم تینو تیرا چ بیٹھے روندے نہیں بابا یتیم دیوارا نہ لگ جاندے نہیں کنہ دیاں تے باپ مر جاؤن بابا ہوتے ویراں کھلیوں دیاں نے کتھے جاواں گی ویر بھی کوئی نہیں میرے امام سینہ لگا کے روئی جا رہے آسمان دیاں حوراں دیاں چکھا نکل گئیاں فرمایا زینب خیمے جبارا سکینہ نو خیمے جلا جاؤ کتنے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھچ کے سینے نہ لے اتارے آؤ سکینہ دی چیخ نکل گئی کہنے لگی پھپی اماں بابا بیخ لین دیں کہ نویر نہیں لبنا منو بابا نہیں لبنا سیدہ سکینہ چیخ مار دی رو رہی میرے امام کربلا بل جا رہے تے سیدہ زینب فرما دیوں نے انشاءاللہ مرننا ویر جسے دے تے نہ ہون نماوانیاں بینوان جس بین داؤ ویر نہ کوئی اس کی دنیا کو لینا اے ویر ویران دیاں اے باواں ہوندے آکھن لوگ سیانے باج پراواں محمد بخشاؤ اے دو جاواں کون سیانے امام جڑے بلے کربلا والے آئے رو کے آسمان بل وکھے آؤ فرمایا جنہ دکھاوے دل پر راضی کہ سکھیوں نہ تو بارے دکھ قبول محمد بخشاؤ تیرا بھی رہن بیار پھر سارا بدن حسین سخیدہ کہ تیرا نال پروتا پھر بھی سید ریت تقیدیں نیت نماز
ਖਲੋਤਾ ਵੱਡੀ ਈਦ ਦੇ ਦਿਨ ਗੁਜ਼ਰੇ ਨਾ ਤੇ ਤੁਸੀਂ ਵੇਖਿਆ ਕਿ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਕੱਪੜੇ ਚਾਹੀਦੇ ਹੋਵਾਂ ਤੇ ਵੀਰਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਕਹਿੰਦੀਆਂ ਅੱਬੂ ਨੂੰ ਕਹਿੰਦੀਆਂ ਕਿਉਂਕਿ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੁੰਦਾ ਵੀਰ ਇਨਕਾਰ ਕਰਦੇ ਬਾਪ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਇਨਕਾਰ ਨਹੀਂ ਕਰਦੇ میری ملت دے نوجوانوں میرے امام علی مقام نے سجدے چ سر قربان کر کے میرے تے تہاڈے تک دین پہنچایا کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کے نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول جی کر دے دردانو دنیا تے کھلار دیاں جی کر دے دردانو دنیا تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے وار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے وار دیاں شبیر دلوں لوں دے چھریاں سن چل دیاں شبیر دلوں لوں دے چھریاں سن چل دیاں کر زہرا تے بس دے